جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، میں ناچیز مبشر کہوٹ، رئیس صاحب کلانوالی، ضلع چکوال، حال مقیم اسلام آباد دی طرفوں سنن آلیاں ساریاں بھراواں نوں محبتاں بھرا سلام۔ تے جناب، ساڈے بہت ہی پیارے ویر نیں، قابل عزت، قابل احترام نذیر عباس صاحب، جو کہ کسی تعارف دے محتاج نہیں۔ STN radio channel Pakistan Lahore توں ساڈے نال لائیو چلدے ہن۔ تے جناب، پنجابی دے بہت ہی اچھے شاعر وی نیں۔ تے انہاں دی جناب تھوڑی جیہی کوئی طبیعت ناساز ہوئی ہے۔ اللہ کریم اگے دعا کردے ہاں کہ اللہ کریم انہاں نوں جلد از جلد صحت یاب کرن۔ تے جناب، انہاں دی پرزور فرمائش تے بس 2 منٹ دی حاضری کہ نذیر عباس صاحب، میں پچھیا ہک دینہہ کنجری توں، میں پچھیا ہک دینہہ کنجری توں، ہئی تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ عورت دا، ہئی ازل توں کنجری ذات کتھاں؟ کہ میں پچھیا ہک دینہہ کنجری توں، ہئی تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ عورت دا، ہئی ازل توں کنجری ذات کتھاں؟ کتھے شرم حیا نوں ماریا ای، کتھے شرم حیا نوں ماریا ای، تیرے گھنگ گھونگھٹ جوں جات کتھاں؟ کہیں نچن دا ہنر سکھایا ای، ہوئی گھنگرو نال ملاقات کتھاں؟ سک سڑ گئی اے کوٹھی خانے وچ، سک سڑ گئی اے کوٹھی خانے وچ، تیری حسرت تے جذبات کتھاں؟ تیرے ساز وچ باقی سوز نہیں، تیری آرزو سر سرگم نغمات کتھاں؟ تے میرے ہر سوال تے چپ ہو کے، میرے ہر سوال تے چپ ہو کے، روح داد طویل سوچیندی رہی، سراپا شوخ ادا بن کے رخسار توں زلف ہٹیندی رہی۔ تے کہیں ڈونگھی سوچ اچ گم ہو کے، نذیر عباس صاحب، تے کسے ڈونگھی سوچ اچ گم ہو کے گلاں گزریاں یاد کریندی رہی، مڑ بدل کے یکدم تیور نوں کجھ تلخ حقائق سنیندی رہی۔ تے اکھیں نوٹ کے آکھے ہائے بہتر، اکھیں نوٹ کے آکھے ہائے بہتر، میتھوں اداس زندگی دی گزران نہ پچھ، گل چھیڑ نہیں عزت شرافت دی، خودداری دا نقصان نہ پچھ۔ تے میری عصمت نوں جیں قتل کیتا اے، میری عصمت نوں جیں قتل کیتا اے، میتھوں او قاتل انسان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ تے جیہڑا آ ویندے میری چوکھٹ تے، جیہڑا آ ویندے میری چوکھٹ تے، اوہا ہوش حواس کھڑا باہندے، اتھے ملاں زاہد قاضی وی گھٹ پی کے ہوش بھلا باہندے۔ تے اتھے ہر رشتہ آ مر ویندے، اتھے ہر رشتہ آ مر ویندے، اوقات دا فرق مٹا باہندے، پتر اگلی راتی ہو ویندے، پیو پچھلی راتی آ باہندے۔ تے آخر تے ہتھ بدھ کے آہدی اے بھئی جیہڑے گھنگرو بنھ نچویندے ہن، جیہڑے گھنگرو بنھ نچویندے ہن، انہاں نوں رتبے یاد دیوایا کر، توں گل مینوں سمجھائی رکھدا ایں، کجھ انہاں نوں وی سمجھایا کر۔ تے توں بندہ کہوٹا غیرت مند دسدا ایں، توں بندہ کہوٹا غیرت مند دسدا ایں، ساتھوں اپنا آپ بچایا کر، متاں جگ تے ہور رسوا جاویں، میرے کوٹھے توں نہ آیا کر۔